کوئی شب لاجواب خوبے اکھیاں چ خواب خوبے کوئی شب لاجواب خوبے ایک قلم بھی میرا ہے زبان بھی میری ہے فضل رب دا ہے دعاواں تہاڈیاں نے اللہ اللہ کوئی شب لاجواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے رج رج زندہ باد اللہ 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 پاک بابا جرشید دے اللہ اللہ رج رج مکھ تکاں کدی بھی نہ کھولاں اکھاں رج رج مکھ تکاں کدی بھی نہ کھولاں اکھاں مک جان ساما پر مکیا نہ خواب ہووے کوئی شب لاجواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے کوثر دا جام ہووے پیاسا غلام ہووے تے ساقی کوثر سونا جگ دا امام ہووے گورے گورے ہاتھ کمل عبد دے لب کمل بوکی اتے لب رکھاں خوشی بے حساب ہووے رب دا فضل ہووے جنتی مخل ہووے شیشے دیاں بوتلاں چ چھلک دی شراب ہووے مکے مدینے تو صدقے میں جاواں اور دن رات رب تو میں منگا دعاواں مکے دی آجاں سکون دلاں دا تے خاک مدینہ میں سرما بناواں مکے مدینے خدا بند بلاوے اونچی آمین کہہ دیو خدا بند بلاوے تے دم دم پلاوے میں رج رج کے پیواں تے ٹھنڈ باواں مکے مدینے سونے دے بیڑے غریباں دا ڈیرا سونے دے بیڑے غریباں دا ڈیرا اتھوں اٹھ کے جاواں جی کردا میرا اتھوں اٹھ کے جاواں جی کردا میرا اتھوں اٹھ کے جاواں جی کردا میرا میرا نہیں کردہ ایدہ کردہ ہے تو اٹھ کے جا اللہ پاک ہاشم رحیم صاحب نے زندگی دے انہوں کو کھاڑے جا رہے نے دعا کرو اللہ پاک انہوں صحت والی زندگی دے کمزور ہو گئے لیکن اللہ اللہ تو اٹھ کے جاواں نہیں جی کردہ میرا او کی دساں کیسی یہ مکے دی وادی جتھے ہر قدم تے ہے رحمت خدا دی جتھے ہر قدم تے ہے رحمت خدا دی میں ہر منتھ جاواں جی کردہ میرا مہینہ بڑا لمبا ہے کٹ کر لئیے میں ہر روز جاواں جانتے دن لگ جانا ہے اونا کدو ہے آپا اور جامدار علا مکا دینے میں واپس نیا